الرحمن الرحيم إنك لا تسمع الموت ولا تسمع الصم الدعاء. قال النبي صلى الله عليه وسلم: السلام عليكم يا أهل القبور. في شان حبيبه مخبرا وآمرا. قال النبي صلى الله عليه وسلم: في حق هذا الرجل إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وسلم عليك وعلى آلك وصحابك يا حبيب الله. اے خون صدات دی برکت اے خون صدات دی برکت ہے تاہوں اج اسلام آزاد ایکو پتران دیاں قربانیاں دے کتا پیر حسین آباد جیڑا خرچ میرے پیر شبیر کو یاد تو سال برابر شام دے وچ رات رنا پیر سجا دے اے نارو اکبر مدینے دے اندر علی اکبر تے حضرت صغرا یعنی بھین بھیرا دی راز و نیاز دی بات عرض کر رہے ہیں. نارو اکبر میں لیا سا جے تیری منشائے آپ لہا جا اٹھ تم کو تینا بھین تو کچھ شرم آئے تیرے آکھن تے میں ٹک پوساں پر درد گیا ہک کھائے میں ویکھ رہیاں کل پور دے وچ ہر بھین دے نال بھرائے. حق شاریہ یا علی. برادران ملت واجب الاحترام بلا تمہید حمد و صلاۃ بعد وہی پارا سورت نمل آیت نمبر 80.
اکسو سبحان اللہ سبحان اللہ واہ یہ واہ بارہ سورت نمل ایت نمبر 80 تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اور دو مقامات تو احادیث طیبہ ایک حدیث طیبہ بخاری شریف جلد پہلی دے وچوں دوجی احادیث طیبہ ترمذی شریف جلد پہلی دے وچوں تلاوت کیتی ہے اے محفل ایصال ثواب دے میں تبرک دی خاطر ثواب دی خاطر فضائل اہل بیت دے چند اشعار تلاوت کیتن تواڈے سامنے اصل موضوع ایصال ثواب ہے میں جڑی آیات بینات دے سامنے پڑھیے وہی پارا سورت نمل ایت نمبر 80 اللہ رب العزت نے فرمائے انکا لا تسمع الموتا بے شک جنہ کو تسا سنویں دے ہو او مردے نہیں سن دے تہاڈی کوئی بات این ایت دے ترجمے کو توجہ دے نال سماعت کرے سو انکا لا تسمع الموتا بے شک تسا جنہ کو سنویں دے ہو جنہ تو مراد مردے جنہ مردیاں کو تسا سنویں دے ہو لا تسمع الموتا او مردے تہاڈی نہیں سن دے توجہ نہیں کیتی تے میں قرآن دی آیت تلاوت کیتی ہے انکا لا تسمع الموتا جنہ مردیاں کو تسا سنویں دے ہو او مردے نہیں سنن والے تہاڈی بات میں قرآن عرض کر رہا قرآن دا ترجمہ عرض کر رہا قرآن دی آیات بینات عرض کر رہا ڈھیر سارے لوگ دنیا دے اندر جیڑے سودے میں سیدھا سادہ ترجمہ پڑھے ہوئے لوگ ہیں انہاں کو پڑھے لکھے لوگ قرآن دی ایجا آیت پڑھا کے سنوا دینن کہ ایندہ ترجمہ تو سا پڑھ گنو قرآن دے اندر آئے اللہ نے فرمائے مردے نہیں سن دے میں توجہ نہیں کی تھی قرآن دے اندر اللہ نے فرمائے مردے نہیں سن دے ڈھیر ساریاں لوگاں آکھے یار جدن وہ مردے سن دے بھی نہیں اساں فیتا دیوں تا مردیاں کو کیا فائدہ تھی منہ اساں انہاں دا ایصال ثواب کروں دعا کروں جیرا مردہ سندہ نہیں نفع نقصان دا مالک نہیں وہ تا بیکار ہے لیکن قرآن مجید دی اس آیات بینات دے اندر قرآن حق ہے سارے البیسو قرآن سارے البیسو قرآن قرآن حق کے اللہ رب العزت نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا انکا لا تسمع الموتا اللہ نے فرمایا او مردے نہیں سنن والے جنہ کو تسا اپنی بات سنویں دے ہو میں بخاری دے وچوں حدیث عرض کیتی ہے اللہ رب العزت دے مقدس رسول نے ارشاد فرمایا قبر دے اندر میت دے اتے سوال فرشتے کرنن فی حق حاضر رجل کیا بات ہے میں 29 سوالان دا آخری جملہ عرض کیتے جندہ تعلق حضور دی عظمت نال ہے واہ واہ کیونکہ اسا سنی ہیں کیا بات ہے اسا سنی ہیں کیا بات ساڈا عقیدہ ہے جے اسا زندہ ہیں تا مصطفیٰ دی زندگی دا صدقہ توجہ نہیں کیتی یار تے جے اگر اسا مر ویسوں تا مصطفیٰ دے وصال دا صدقہ تے جے اسا قبر وچ پہنچوں تا یار دی خاطر پہنچو یار دی خاطر پہنچو اللہ رب العزت نے بخاری دی حدیث طیبہ دی اندر ارشاد فرمایا جلد پہلی دی اندر اللہ دے رسول نے فرمایا تساں جدن قبرستان جاؤ تے آکھو السلام علیکم یا اہلال ہولے ہولے آکھو چاہ ہولے ہولے یا اہلال قبور اے اللہ دے رسول قرآن آکھے مردے نہیں سن دے کیا بات ہے مونی صاحب حق ہے توجہ نہیں کی تھی توجہ کریں سو تو میری کوئی بات دی تو آپ کو سمجھ آسے میں کو سور بہترین آن دیئے واہ آن دیئے میں سور نال تو آپ کو میں خوش کر چھوڑے ساں جو شام تک تو سا خوش بدے رہا سو لیکن اے میرے اتے لازم ہے میرا حق بن رہے عقائد دی اصلاح عقائد دا مسئلہ قرآن اور احادیث طیبہ دا مسائل تے تک پہنچانا میرے اتے فرض ہے اور لازم ہے میں اپنا فرض جڑا میرے اتے لازم ہے میں ادا کرنا چاہنا اگاں تیری مرضی دی بات ہے واہ واہ کوئی جناب اپنے دادے بابے کو مردہ مننے کوئی زندہ مننے میرا مناظرہ نہیں میرا مقابلہ نہیں میرا اندنال ضد نہیں لیکن میں قرآن دی تلاوت کیتی ہے اللہ رب العزت نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا انکا لا تسمع الموتا جنہ مردیاں کو تسا سنویں دے ہو او مردے نہیں سنن والے اے قرآن لجپال
نبی دے کول آئے نبی دے کول آئے نبی دے کول آئے کیا بات ہے بہت خوب یہ قرآن نبی تے اترا ہے نا یہ قرآن نبی تے اترا ہے اچھا نبی کائنات نے بھی تا این عید کو پڑھا اسے تے توجہ نہیں کی تھی یار میں جی تھا بولنا چاہنا تو اپنے ذہن کو میرے قریب کر کے لایا تاکہ تو میرے موضوع دے نال نال چلتا میری بات بھی تینوں سمجھ آسی اللہ دے رسول نے بھی تا این قرآن دی تلاوت کی تھی ہے کیا اللہ دے رسول نے ایک قرآن دی عید نہیں پڑھی انکا لا تسمع الموتا جنہ مردیاں کو تسا پکریں دے ہو جنہ کو تسا سڑیں دے ہو او تہاڈی پکار کو نہیں سنن والے تے جی اگر نبی قرآن دی این عید کو سمجھن ہا تے سرکار فرما دے میں ہا جو مردہ واقعی نہیں سندا تا حضور بخاری دی حدیث دی اندر کیوں فرما میں نا جو قبرستانی جو تے آکھو السلام علیکم یا اہل القبور جب میت یار سندا بھی نہیں میت سندا بھی نہیں میت سندا بھی نہیں قرآن آکے میت نہیں سندا لیکن میں جڑی آیات بینات پڑھئے یہ تمام آسمانی صحیفیاں دے وچوں افضل تے اعلیٰ کتاب ہے جے کو قرآن مجید آکھا گیا اللہ اللہ بے شک سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی میں عرض کر رہی ہوں اللہ دے نبی اچھی طرح تے قرآن کو پڑھن والے قرآن کو سمجھن والے قرآن دا مفہوم بیان کرن والے کیا اللہ دے نبی نے قرآن دی اس آیت دی تلاوت نہیں کیتے انکا لا تسمع الموتا جنہ مردیاں کو تسا سنویں دے او مردے تہاڈی نہیں سنن والے جدن او مردے سن دے بھی نہیں اے اللہ دے نبی تسا کیوں بیان فرمائے جو قبرستانی جاؤ تے آکھو السلام علیکم یا اہل القبور قرآن تا حق ہے نا قرآن حق ہے قرآن لا ریب کتاب ہے لیکن میں عرض اے کرنا چاہنا ڈھیر سارے لوگ یہی قرآن دی یہی عید دے سادے ترجمے کو پڑھ کے انہاں ڈاڈے بابے دا فیتا آکھنا بند کر دیتے ہیں جنازے تو بعد دعا منگنی بند کر دیتے نے قبر تے آمنا ونجنا بند کر دیتے نے قبران تے سلام کرنا بند کر دیتے نے جو عقیدہ بن گئے جو اللہ دے قرآن نے آکھے میت نہیں سندا میت نہیں سندا لیکن قرآن حق ہے قرآن حق ہے قرآن حق ہے میں او جماعت قرآن دے وچوں گلے ساں کیونکہ قرآن تا سچ ہے نا قرآن سچ ہے قرآن حق ہے قرآن جو حق ہے تا قرآن دے وچوں میں او جماعت گلے ساں جنہ کو اللہ نے حکم کیتا ہے اے مرن تو بعد ہی تہاڈی نہیں سنن والے اللہ اللہ واہ واہ کیا بات ہے مولی صاحب او کیڑی جماعت ہے جیڑی مرن تو بعد وچ نہیں سنن والے تے قرآن اون جماعت دا آکھے اے نہیں سن دے اے نہیں سن دے حضور دی حدیث سچے حق ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى نبی اللہ دے امر دے نال الویندے اپنی مرضی دے نال رسول بولیندا بھی نہیں تے جے اگر اپنی مرضی دے نال نبی بول پوے تا اللہ قرآن بنا کے نبی دی تصدیق فرما دیندا ہے واہ واہ کیا بات ہے ہن حدیث طیبات دے وچوں اساں او جماعت گلے سوں جیڑی جماعت مر ونجن تو بعد وچ قبراں وچ زندہ ہے تے رسول فرمائے تو سجدن قبرستان وچ ونجو تے انہاں کو سلام کرو میرا سوال تو تسا تک پہنچ گئے نا تہاڈی سمجھ وچ آ گئے ہن قرآن وچ اساں لبھنا اے ہے او کیڑے لوگ ہیں جنہاں لوگاں دے بارے اللہ نے فرمائے انک لا تسمع الموتا جنہ کو تساں پکریں دے ہو اے مرن تو بعد ہی تہاڈی نہیں سن دے تہاڈی نہیں سن دے قرآن سچ ہے قرآن حق ہے قرآن لا ریب کتاب ہے قرآن تقوی ہے ہر کتب آسمانی دے وچوں افضل تو افضل کتاب قرآن مجید ہے اچھا سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات نے ارشاد فرمائے یہ بار بار حدیث میرے ذہن دے اندر گھوم دی کھڑی ہے میں عرض کرنا چاہنا نبی کائنات صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات نے ارشاد فرمائے دنیا دے اندر جیڑا جنتی بندہ ہے نا جنتی وہ بندہ جلے فوت تھیندا ہے فوت تھی وار تو فوراں بعد وہ اپنے وارثاں کو خطاب کرنا شروع کر دیندے تا یار میری بات نہیں سمجھا
وہ اپنے بھروسہ کو خطاب کرنا شروع کر دیندا ہے وہ آدھے یار جلدی کرو میں کو میرے مقام تے پہنچاؤ تے توجہ نہیں کی تھی یار قرآن آکھے انکا لا تسمع الموتى مردہ سندا نہیں سنن بجا رہا یہ تا مردہ بلیندا ہے اے مردہ تب بلیندا پئے اے مردہ تب بلیندا پئے میں رسول دی حدیث عرض کی تھی نبی کائنات نے ارشاد فرمائے نیک تے جنتی بندہ جلے دنیا تو رخصت کریں دے ان دی روح جلے جسم دے وچوں پرواز کریں لیے ان دے جسم دے وچوں آواز آن دیئے میرے بھروسہ جلدی کرو میں کو چاہو میں کو میرے مقام تے پہنچا دیو اچھا نیک مرن والا بندہ جو اپنے بھروسہ کو پیا دے جلدی کرو تے میں کو میرے مقام تے پہنچا دیو وہ کو اے پتہ ہے مرن والے کو جو میں جتھا ویندا پیا میرا مقام کیا ہے تے توجہ نہیں کی تھی میں بڑا قیمتی جملہ کیا بات ہے بہت خوب کاش کہ کچھ تھوڑا جہاں علم رکھن والے لوگ ہوندے اس بات نو سمجھن دی کوشش کریں دے میں بار بار عرض کر رہی ہاں وہ جنتی بندہ پیا تا موئے پیا تا حالے اپنے گھر ہے ان دی میت چار پئی تے پئی ہے ان اگلی منزل کو کی میں دے گی دے جو ان آکھے میں کو جلدی میرے مقام تے پہنچاؤ میرے رسول نے فرمایا جنتی بندے کو مرن تو پہلے مقام جنت اللہ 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جشن عید میلاد النبی عمر دراز سے جنتی دی روح کو جنت دا مقام دکھا دیتے ویندا وہ اپنے مقام جنت کو دیکھ کے آدھے آئے میرے وارثو میں کو جلدی جلدی میرے مکان تے پہنچاؤ اللہ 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 جلدی جلدی میرے مکان تے پہنچاؤ میں بڑا جملہ عرض کرنا چاہنا سنی جی اگر تیرے بھی جاگ ہوئے میں بڑا جملہ عرض کرنا چاہنا لوگ آخر نبی کو کان دے پچھو دا پتہ نہیں لگدا وہ یہ تا نبی دا امتی ہے جنتی ہے جیلا مرن تو فوراں بعد عرش اعظم دے اتو والی جنت کو اپنے گھر دی چار پائتے سام کے دیکھ سکتے ہیں اندے محمد دے دیکھ رہا اللہ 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 واہ صحیح واہ کیا بات ہے مونی سے اے تا جنتی مومن ہے جڑا پیا اپنے گھر سام کے جنت کو پیا دے دیتے پتہ ہے جنت کی تھا ہے پہلا آسمان دوجا آسمان تریجا چوتھا پنجواں چھواں ستواں سدرۃ المنتہا بیت المعمور عرش اعظم عرش اعظم دا اتلا مقام جنت عرش اعظم دا اتلا مکان جنت ہر پہلے آسمان تو دوجے تائیں قرآن آکھے یکاد البرق بجلی دی طرح چلن والی سواری ہوئے 500 سال دا وقفہ ہے کتنا سفر ہے 500 سال دا سفر جیڑی سواری بجلی دی طرح چمکن والی ہوئے اتنی تیز رفتار ہوئے اون سواری کو 500 سال دا سفر طے کر کے پہلے تو دوجے آسمان تے بننے دوجے تو تریجے تو چوتھے تے توجہ نہیں کی تھی یار تے سات آسمان اتے سدرۃ المنتہا بیت المعمور اتے ہے عرش اعظم دے اتے کھڑی ہے جنت ہر خطے کو 500 سال دا وقفہ ہے میں عرض اے کرن چاہنا اللہ دے نبی دا او امتی جے کو اللہ عمل دی بنا دے اتے جنت مقام عطا کر دیتا ہے او تا اپنے گھر دے اندر اپنی میت والی چار پئی تے سب کے عرش اعظم دے اتے والی جنت پہ دہدن کیا محمد کم دے پچھو کچھ نہیں جاندہ نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ واہ مونی صاحب عمر ذرا چھوڑا کیا بات میری بات دی تو سمجھ آ رہی ہے نا کیا بات ہے اچھا میں دوسری حدیث عرض کرنا چاہنا اللہ دے رسول نے ارشاد فرمائے گنہگار بندہ جہنمی بندہ جلے فوت تھیندے ان دی روح آواز دے کے آدھی ہے اے میرے ورثہ جلے منجی چاہ کے ٹورن لگ دن وارث چار پئی چاہ کے جلے ٹورن لگ دن تا اون میت دی جسم دے وچوں آواز آندی ہے کہ اے میرے وارثو میرا گھر اتھاں میری اولاد اتھاں میرا مال اتھاں میرا گھر اتھاں تو سمے کو کتھاں گھن کے پڑ تے توجہ نہیں کی یار
عرض کر رہے ہیں نبی کائنات نے ارشاد فرمایا جہنمی بندہ جدن مرد ہے گناہگار بندہ جدن مرد ہے اندے اگو جہنم دا منظر پیش کیتے ویندا او اپنے آمن والے مقام جہنم کو دے دے جدن جہنم دے مکان کو دے دے جہنمی بندہ آواز دے کے آدھے میرے وارسو ہائے میرا مال تھا میری اولاد تھا میری جداد تھا میرے ورثاء تھا میرے رشتہ دار تھا تو سامنے کو کتا گھن کے پیوندے ہو قرآن جو آکھے انکا لا تسمع الموتا کیا قرآن آکھے مردے سن دے نہیں یہ کیسے مردن چلو جنتی مردے کو لے گنو بھئی جنتی مردے کو اللہ تعالیٰ کو نیکی دی بنا تے تقوی دی بنا تے عمل نیک ہومن دی بنا تے جنتی ہومن دی بنا دے ہوتے اللہ تعالیٰ کو اعزاز عطا کر دیتے وہ اپنے آمن والے مقام جنت کو دے گدے اپنی منزل کو دے گدے اپنے اعمال کو بھی دے گدے یہ تا گناہگار ہے یہ تا گناہگار ہے یہ تا گناہگار ہے جہاں دی ٹکٹ جہنم دی کٹی چکی ہے ان دے نا جہنم لگ گئی ہے وہ جنتی اپنے عمل دی بنا دے ہوتے اپنے محل جنت کو ڈٹھس جہنمی اپنے غلیظ عمل پلیت عمل دی وجہ دے نال جہنم دا مقام پیا دے دے جد برا نیک اپنے معیار دے مطابق جیڑا اللہ نے انہاں کو مقام عطا کیتے مرن تو فوراً بعد میت دے گندے اللہ اللہ واہ واہ کیا بات ہے کیا بات ہے اچھا بھلا میں دوسری حدیث عرض کرنا چاہنا نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جلے میت کو تو دفن کر کے واپس آندے ہو نا ان ویلے میت تہاڈے واپس آمن دیاں جتیاں دی آواز کو سن دے میں توجہ نہیں کی تھی میت اپنے ورثاء دے واپس ولن والیاں جتیاں دے کھڑکار کو قبر دے اندر سم کے سن دے قرآن جو آکھے انکا لا تسمع الموتا مر ونجن تو بعد اچ کوئی نہیں سندا تے یہ کیڑے لوگ ہیں جڑے جتیاں دا کھڑکار بھی قبر ہی سم کے سن دن تے جے گھر ہوون تا عرش والی جنت کو بھی دے دن میں عرض کر رہا امام الانبیاء علیہ السلام دی ذات بابرکات جنگ بدر لگی ہوئی ہے جنگ بدر لگی ہوئی ہے جنگ بدر لگی ہوئی ہے میں حدیث دا حوالہ عرض کر رہا امام الانبیاء علیہ السلام دی ذات بابرکات نے جنگ بدر فتح ہوون تو بعد دے اندر کائنات دے نبی دیگر دا ٹائم جڑے گندے خود دے اندر کفار دیاں لاشاں ملا کے او خود دے اندر سٹ دتیاں گیاں اٹھا دے لب کھولے سرکار کائنات نے فرمایا اے کافرو کیا تسا اپنا انجام دے گدے جڑی کل میں تو کو گل کیتی آئی اللہ نے اوے نہیں کیتا اللہ اللہ بابا کیا بات ہے اپنے انجام دے گدے کیا اللہ نے اوے نہیں کیتا جی میں کل میں تو کو آکھیا تے توجہ نہیں کیتی یار میں بڑا جملہ دیتے عرض کیتے تے کو حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ میں قریب تھا ہاتھ جوڑ کے عرض کرندن حضور اے میتن ولا کافران دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت میں جڑی بات عرض کر رہی ہوں تو سمجھ آ گئی ہے نا نبی کائنات صلی اللہ علیہ وسلم جنگ بدر دے ان خود ون کھڑن جڑے خود ہوتے کفار دیاں لاشاں ملا کے خود وچ سٹ دتیاں نے جلے جنگ بدر فتح تھئیے اسلام کو فتح تھئیے سرکار کائنات ٹردے ان خود ون کھڑن میرے رسول کفار دیاں میت کفار دے لاشاں کو مخاطب ہو کے سرکار نے ارشاد فرمائے اے کافرو تساں اپنا انجام دے گدے توجہ نہیں کی تھی انکا لا تسمع الموتا اللہ نے جو قرآن اچ فرمائے میت نہیں سندا مردہ نہیں سندا میں اے عرض کر رہی ہاں جد قرآن آکھے مردہ نہیں سندا اللہ دے رسول بدر دے او خود پہ کھڑ کے کفار دے نال خطاب کر رہے ہیں سرکار نے فرمایا اے کافرو
جیڑی کل میں تو کو گال کیتی ہے اللہ نے اومیں نہیں کیتی جی میں کل میں تو کو آکھیا ہاں اللہ اللہ کیا تو اپنا انجام دے کدھے معلوم تھیا رسول کل بھی سچا ہاں رسول آج بھی آج سچا بھی سچا ہے نعرہ تکبیر نعرہ رسالت عظمت المصطفیٰ اچھا میں قیمتی جملہ عرض کرنا چاہنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ حضور سائیں دی منگی مراد انہیں ٹردے ہوئے قریب تھین عرض کرنن حضور اے میتن تے ولا کافران یا لاشان توجہ ہے میتن مرد ہیں تے ولا اے کافران دے مردہ ہیں میت ہیں یہ کوئی سندن تے توجہ نہیں کی تھی میں بڑا قیمتی جملہ عرض کر گیا سنی تیرے عقائد واسطے بہت بڑا مضبوط جملہ عرض کر رہی ہیں فاروق اعظم نے مسئلہ کے اہل سنت دے ہوتے سماعت مردہ دے ہوتے او نبی دے کول مہر لوائیے کائنات دے اندر قیامت آ سکتی ہے فاروق اعظم دی مہر دے لفظ کوئی مٹھا اللہ اللہ بے شک حق ہے کیا بات فاروق اعظم عرض کرنن کائنات دے نبی کافران دیاں لاشن ٹکڑے ٹکڑے ہوئے پین انہاں نو کیا پتا میرے لجپال پیغمبر نے فرمایا اے فاروق اعظم کافر بے شک نہیں سن دے اے کافر نہیں سن دے لیکن میں نبی دا خطاب ہے اے کافر میری بات کوئی میں پہ سن دا اجن فاروق تو گھٹ کھڑا سن دا ہے اے کافر تیکنو بھی زیادہ میری بات پائے حق ہے واہ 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 موئنی صاحب انکا لا کیا تسمع بات ہے الموتا انکا لا تسمع الموتا قرآن آکھے مردہ نہیں سندا جد مردہ نہیں سندا تو رسول کہنے نال کلام کر رہے ہیں حضور کئی کو مخاطب کر رہے ہیں اچھا میں عرض یہ کرنا چاہنا نبی کائنات صلی اللہ علیہ وسلم دی حدیث طیبہ ہے جیلے میت کو قبر دے اندر دفن کر لیتے وینا توجہ تو ہے نا میت کو قبر دے اندر دفن کر لیتے وینا آخری ایٹ جیلے دینن تا اللہ رب العزت نے فرشتیاں کو بھیجے فرشتیاں کو بھیجے اللہ نے فرمایا ونیو میرے ہی بندے کی نو ترائے سوال کرو اچھا واہ واہ توجہ نہیں کی تھی کیا بات بندہ جیلے قبر دے اندر دفن کیتے ویندا وہ اللہ جائیں قرآن اچ فرمائے انکا لا تسمع الموتا مردہ نہیں سندا رب فرمائے فرشتیو ونجو این قبر دے وچ آمن والے میں رب دے بندے کنو ترائے سوال کرو من ربوں کا ما دینوں کا من نبیوں کا توجہ نہیں کی دیتا ہے یہ ترائے سوال کی تن کیا فرشتے عرض نہیں کریں دے مدہ اللہ تین قرآن دے اندر جو ارشاد فرمائے انکا لا تسمع الموتا مردہ نہیں سن دے جد قرآن ہی تسا فرما دیتے جو مردہ نہیں سن دا وہ ہن قبر اج پہنچ چکن مردہ بن چکن تو ہاڑا قانون ہے جو مردہ نہیں سن دا جدن سن دا نہیں تا اسا سوال کئی کن کرنا ہے واہ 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 موئنی صاحب واہ عمر دراز سوال تا کیتے ویندا نا او کن جیرا سنن دی صلاحیت رکھدا ہوئے بھلا سوال کو سمجھ سکدا ہوئے بھلا سمجھ کے ان سوال دا جواب دے سکدا ہوئے قرآن اچ بیان ہے انکا لا تسمع الموتا اے اللہ جدن مردہ سندا بھی نہیں جیڑا مردہ نہیں سندا تو رب ہو کے اتھا قرآن اچ فرمائی مردہ نہیں سندا اتھا ساکو فرمائنا تو سوندو تے سوال کرو جدن مردہ سندا بھی نہیں جیڑا نہیں سندا اساں اکنو سوال کیڑے کرنا واہ واہ فرشتے اعتراض نہیں کریں دے اللہ دا حکم من کے جناب چلنا دے جدن آنن سوال کرنن سوال قبرچ ہونن نا سوال قبرچ ہومنے حق ہے سوال قبرچ ہومنے حق ہے اچھا میں حضور صلی اللہ علیہ وسلم دی حدیث عرض کر رہا ام المومنین حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی حدیث عرض کر رہی ہیں یہ ساڑی او مومنہ دی اما ہے جیڑی سماعت موتا دیاں قیل نہیں یعنی مردہ نہیں سندا ام المومنین دا عقیدہ خیال ہے جو مردہ نہیں سندا سماعت مردہ دیاں قیل نہیں لیکن میں انہاں دی ایک روایت عرض کرنا چاہنا مدینہ تو آپ سفر کرینیاں مکے پیانیاں جدن مقام حجون دے قریب پہنچیاں اپنے پیرا عبدالرحمن
بن ابو بکر صدیق دی مزار انور تے آ کھڑیاں ایویں آون دے نال آپ فرماندیاں اے بھرا عبد الرحمن اگر تیرے وصال دے وقت میں اتھائی ہوندی تا تیری قبر انور میں اتھائی بڑھویں دی جتھاں تیرا وصال با کمال تائے اے بھیرا مردے بھیرا دی قبر تے کھڑ کے خطاب کھڑیاں کرنیاں قبر تے کھڑ کے خطاب کھڑیاں کرنیاں پتہ نہیں لوگ ام المومنین عائشہ صدیقہ دے عقیدے کو کتا استعمال کرنن میں عرض یہ کر رہی ہاں بھئی سماعت معتاد اگر ام المومنین عقیدہ نہیں رکھ دیا تا موئے بھیرا دی قبر تے وان کے گال کیوں کھڑیاں کرنیاں تے توجہ نہیں کی تھی یار ام المومنین اما عائشہ صدیقہ دے عقیدے کو مذاق نہ بنا تماشا نہ بنا اے ہر کلمہ پڑھن والے مومن دی ماں ہے ماں دے نال مذاق نہیں ہوندی ماں دی عزت کیتی ہے ویندی تے توجہ نہیں کیتی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات نے ارشاد فرمایا انک لا تسمع الموتى اللہ نے قرآن دے اندر بیان فرما دیتا میں عرض اے کرنا چاہنا جو او کیڑے میتن جنہ دے بارے اللہ دے قرآن نے مہر لا دیتی ہے مرن تو بعد دے اندر نہیں سن دے کیا بات ہے اور قرآن چو او میت کو لینے سے جیڑے میت کو اللہ نے فرمائے یہ نہیں سن دے تیری توجہ تو ہے نا کیونکہ قرآن تا حق ہے نا قرآن تا حق ہے نا قرآن حق ہے اور قرآن نے جیڑی بات فرما دیتی ہے او حق ہے کائنات بدل سکتی ہے نہ محمد دا فرمان غلط تھی سکتا ہے نہ اللہ دا قرآن غلط ہو حق ہے واہ واہ کیا بات ہے جد قرآن حق ہے جد قرآن حق ہے تا قرآن جو آکھے مردے نہیں سنن والے جنہ کو تسا سنویں دے پکریں دے ہو وہ نہیں سن دے تہاڈے تا قرآن ہے سچا اسا قرآن دی این سوال کو این قرآن دے سوال دا جواب جیڑا بولنا ہے وہ پہلا پارا ہے پہلا پارا سورت بقرہ پہلا پارا سورت بقرہ میرے اللہ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا سم بکم عمی فہم لا یرجعون یہ آیات بینات مکے دے اندر آئیے تے خاص کار ابو جہل واسطے آئیے توجہ کرے سے توجہ میں عرض کر رہا یہ آیات بینات ابو جہل واسطے آئیے اللہ نے قرآن اچ فرمائے سمن بکمن اے اندھن ڈورن گنگن بہرن حق ہے واہ واہ میری صاحب اندھن ڈورن گنگن بہرن یرجعون اے مردن مردے تو مراد کیا ہے کافر دا دل مردہ ہوندہ ہے نا کافر دا دل مردہ ہوندہ ہے مسلمان دا دل زندہ ہوندہ ہے دنیا تے راوے بھی زندہ مر کے قبر اچ پہنچ جاوے تد بھی اللہ نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی کیونکہ کلمے دی تعلق کلمے دا لفظ کلمہ ہے نا این کلمے دا تعلق حیات دے نال ہے تے کفر دا تعلق موت دے نال ہے قرآن آکھے سمن بکمن امیون فہم لا یرجعون اے محبوب اے اندھن ڈورن گنگن بہرن مردن کہ کو اللہ فرمائے قرآن اچ ابو جہل کو فرمائے آئے اللہ یہ عجیب انداز قدرت تیرا تم کو اندھا ڈورا گنگا آدھے وہ مکے دا سردار ہے ابو جہل مکے دا سردار ہے تو مکے دے سردار کو آدھے ڈورئی ہے گنگئی ہے بہرئی ہے اندھئی ہے یہ مردہ بھی ہے اچھا میں تیرے کول پوچھنا چاہنا یہ بھی کوئی دنیا دا اصول ہے جیڑا اندھا ڈورا گنگا بہرا مردہ تے کو ملے او کو چاہ کے تخت تے ٹنگ دیتا تو ساڑے ملک دا بادشاہ ہے یہ بھی کدی ہو سکتا ہے نہیں ہو سکتا سرداری زندہ کرنن کیا ابو جہل مردہ ہا نبی دی دشمنی دے جو مشورے کرنا ہا یہ اندھا تے ڈورا تے گنگا تے بہرا ہا یہ گنگا ہا جیڑا نبی دی دشمنی دے کمرے دی اندر بہ کے ابو لہب دے نال مشورے کرنا ہا اتبا دے نال مشورے توجہ نہیں کیتے
ابو جہل کو قرآن ہے کہ سمن بکمن امیون فہم لا یرجعون اللہ پاک دی ذات نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا اے کافرن اندھن دورن گنگن بہرن مردون اے دنیا تیرا من بھی مردہ مر کے قبر اچ پہنچ ونین تد بھی مردہ آکے یعنی یہ آیات بینات آئیے کفار دی جماعت واسطے آئیے کافران واسطے آئیے انہا کلا تس میں علموتا جنہ کو تسا سنویں دے ہو یہ تہاڑی نہیں سنن والے تو مسلمانہ تے فیٹ کی تھی کھڑا ہے کچھ اللہ ترسی کر مسلمان تا نبی سائندہ غلام ہے نبی سائندہ غلام ہے نبی سائندہ غلام ہے چاہے کلمہ پڑھ گئی تھے وہ اتھا بھی عزت والے مرن تو بعد اچ بھی عزت والے تے جی اگر مرن تو بعد اچ مقام نہیں تو غسل کیا کھڑا دینا ہے جنازے کو منہ ڈھتے جا کے قبر کیوں ودا پوچھنا ہے اون دا احترام کیوں ودا کرنا ہے مر جو گئے تو وقت مر گئے میں توجہ نہیں کی تھی ضمناً میرے ذہنی سے حدیث آگئے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جلے میت کو تسا غسل دیندے ہو نا اون غسل دیوان والے میت دی جان دے ہوتے اتنا رحم کرو بہوں ایستا ایستا ان دے جسم تے ہاتھ لاؤ جلے تسا ساخت ہاتھ لیندے ہو میت دی آواز آن دیئے کہ اے مسلمان میرے ہوتے احسان کرن والا میرے ہوتے احسان بہوں احسان طریقے دے نال کر میرا جسم موت دی سکرات جھل جھل کے چھنی چھنی ہویا پے تیرا سخت ہاتھ لگ دے میرے وجود برداشت نہیں کرنا میرے رسول فرمائے این مر ونیاں تو بعد دی اندر بھی این دی میت دی عزت کر این دی میت دی عزت ایدی میت دی عزت کر کیوں کلمہ نبی دا پڑھی مسلمان ہے کیا بات ہے صرف مسلمان تیری عزت نہیں کریں دا آسمان دے نوری فرشتہ بھی تیرے جنازہ دے بھی شامل ہو کیا بات ہے بابا نہیں صاحبہ اللہ رب العزت نے کوڑ کے مر ونجن تد بھی مردہ ہیں تد بھی مردہ ہیں تد بھی مردہ ہیں رسول کائنات نے فرمائے قبرستانی جاؤ تے آکھو السلام علیکم یا اہل ہولے چاکھو ہولے یا اہل القبور میں ہون او جماعت کو لینا جے کو قرآن زندہ بھی آکھے تے رسول انہاں دی زندگی کو دیکھ کے سرکار فرمائے انہاں دے قبرستانی جاؤ تے سلام کیتا کرو اے جنگ احد کفار دے نال مسلمانہ دی جنگ پتھیندی ہے نبی سیدہ سونا چاچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ میں چل دے ہوئے جنگ دے اندر آئین جلے آپ شہید ہو گئے میرے نبی کائنات نے جنگ فتح تھی ورد فرمایا میرے غلاموں لبیک یا رسول اللہ سرکار کائنات نے فرمایا ونجو جنگ احد دے وچوں میرے چاچے امیر حمزہ دے جسم دیا بوٹیاں گولو میں محمد جنازہ پڑھدا صحابہ کرام نے عرض کی تھی حضور جنگ احد دے اندر کافریاں دے لاشاں بھی ٹکڑے ٹکڑے ہویاں پین ہڈیاں نال ہڈیاں ٹوٹ گئن بوٹیاں نال بوٹیاں ہویاں پین آپ دے چاچے امیر حمزہ دا جسم بھی ٹکڑے ٹکڑے ہویا پے بوٹیاں دے وچ بوٹیاں رل گئن ہڈیاں دے وچ ہڈیاں رل گئن ساکو کیویں پتہ لگ سی جو آپ دے چاچے امیر حمزہ دے جسم دا ٹکڑا کیڑا ہے سنی میں بڑا قیمتی جملہ عرض کرنا چاہنا تیرے سامنے اگر توجہ ہوئے تا میں عرض اے کر رہی ہاں سرکار نے فرمائے میرے صحابہ ونجو یہ کدھائی نہیں ہو سکتا جو کافران دیاں لاشان دے ٹکڑیاں دے نال میرے چاچے امیر حمزہ دے جسم دے ٹکڑے رلن یہ برابری کدھائی نہیں ہو سکتی کیوں جو حضرت امیر حمزہ میں محمد دا وفادار ہے اللہ اللہ اے نبی سائیں دا غلام ہے نبی سائیں تے جانا دیوان والا ہے وفادار ہے اسلام دا خیر خواہ ہے اللہ تعالیٰ ان تک نہیں کیتا جو امیر حمزہ تے کافران دے لاشان دے ٹکڑے آپس دے اندر رلے ملے پہن تو آپ کو پتہ نہ لگ سی صحابہ نے عرض کی تھی حضور اسا دلائل چاہنے آئے سا کو پتہ کی میں لگ سی آخر وہ بھی بوٹی ہے تو میرے رسول نے پرخ بیان فرمایا ونجو انہاں بوٹیاں دے وچ بوٹیاں چاہ کے کن دے نال لو اللہ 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 بابا سنی کلیجے تے ہاتھ رکھ سے جملہ عرض کر رہی ہیں سرکار کائنات نے فرمائے بوٹی کو چاہ کے کن دے نال لو
جیڑی بوٹی دے وچوں کلمے شہادت دی آواز آوے او بوٹی چا گھنا ہے میرے چاچے امیر حمزہ دے جسم اللہ اللہ اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ قرآن جو آکھے انکا لا تسمع الموتا، مردے نہیں سن دیتے۔ حضرت امیر حمزہ دے بارے اللہ رب العزت دے رسول فرما رہے ہیں کہ بوٹیاں چاہ کے کان دے نہ لو، جیڑی گوشت دی بوٹی دے وچوں کلمہ شہادت دی معلوم ہویا مومن موت دا محتاج مومن موت دا محتاج نہیں۔ اسرائیل ہیک واری نہیں لاکھ واری آ بنے، اسرائیل آ گئے، حضرت امیر حمزہ دا جسم ٹکڑے ٹکڑے ہو گئے، اسرائیل جان بھی قبض کر گئے، لیکن قبض کرن تو بعد دے اندر جسم ٹکڑے ٹکڑے ہومن تو بعد دے اندر کوئی محمد دے وفادار امتی دی ایڈی دی وڈی شانی جسم جو ٹکڑے ٹکڑے تھی بنے بات بھی زندہ رہ دے مردہ نہیں۔ اللہ اللہ، واہ واہ، کیا بات ہے سوال۔ سرکار کائنات نے فرمایا بوٹیاں کند نہ لاؤ، صحابہ کرام فرمانا اساں جنگ احد دے اندر بوٹیاں دی تلاش ودے کرنے آئے، کوئی ہڈی چاہ کے کند نہ لینے آئے، جیڑی ہڈی دے وچوں کلمہ شہادت دی آواز آندی ہے او ہڈی کو چاہ کے اساں اپنے ہاں دے نال لا گندے آئے۔ نبی دے سونے چاچا امیر حمزہ دے جسم دا ٹکڑا ہے، جیڑی بوٹی دے وچوں کلمہ شہادت دی آواز آندی ہے۔ صحابہ کرام فرمانن حتیٰ کہ اتنا شہادت دے ٹائم حضرت امیر حمزہ دے جسم دے خون دے وچوں جیڑیاں چھینٹاں اڑ کے پتھر دیاں کنکریاں تے گئیاں اساں جو کان قریب کیتے کلمہ شہادت سنن دی اللہ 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 اللہ، واہ واہ، کیا بات ہے۔ اساں جو جنگ احد دیاں کنکریاں دے وچ کان جو قریب کیتے سے جیڑے پتھر دی کنکری دے ہوتے حضرت امیر حمزہ دی شہادت دے ٹائم جسم دے وچوں خون دی چھینڈ اڑ کے کنکر تے گئی ہے، ہاتھ پتھر پر محمد دا کلمہ شہادت پڑھدا پیا۔ اچھا اللہ اساں کو سمجھ اے نہیں آندی ابو جہل جیندہ جاگدا مردہ، امیر حمزہ ٹکڑے ٹکڑے ہو۔ امیر حمزہ دے بارے جڑی اللہ نے قرآن دی آیت نزول فرمایا، اللہ فرمایا بل احیاء، اے محمد اے زندان، اے زندان، اللہ اے زندان، زندان، واہ ایک امیر حمزہ زندہ نہیں، محمد دی ساری امت دے شہداء زندہ ہیں۔ زندان، واہ نبی واہ، سائندہ ہر امتی شہید زندہ ہے، کیا بات نبی ہے۔ سائندہ ہر امتی شہید زندہ ہے، ایک امیر حمزہ زندہ نہیں۔ اے اللہ تیرا قانون ہے اسرائیل جند کول آ ونجے روح قبض کر کے چلا ونجے او مردہ ہوندا ہے، او مردہ توجہ نہیں کیتی، او مردہ ہوندا ہے، ایک ایسا مردہ ہے جندے جسم وچوں کلمہ شہادت دی آواز پئی آندی ہے، ایک ایسا مردہ ہے معلوم ہویا بھئی جان دا دنیا دے تو قبض کر کے چلا ونجنا، اسرائیل دا جان گھن کے چلا جامنا، مردہ وط بھی نہ آکسو او وط بھی زندہ ہے، زندہ ہے، توجہ نہیں کی تھی۔ اچھا مکے دے اندر ابو جہل ٹردا پھردا کھڑے، حال اسرائیل آیا نہیں، ان دی جان قبض تھائی نہیں، اللہ نے پہلے فرما دیتے سمن بکمن امیون فہم لا یرجعون، یہ اندھن ڈورن گنگن بہرن مردے ہیں۔ اے اللہ اسرائیل حال آیا کوئی نہیں، یہ کچھ تسا ہونے نال مردہ آگ چھوڑے، یہ حال مویا نہیں، معلوم ہویا موت تے زندگی فرشتے دے آمن ونجن دے نال نہیں، اسرائیل دے آمن ونجن دے نال موت حیات نہیں، اے سبب بہانہ ہے۔ اسرائیل آ گئے بولتی بند ہو گئی ہے، اساں کے فوت تھی گئے، یہ کو اپنے مقام تک پہنچا دیوں، تیری ساڑی سمجھ دے اندر او مر ویندے، حقیقت وچ او مسلمان زندہ ہوندے۔ اے اللہ ابو جہل مکے دی اندر ٹردا پھردا مردہ، امیر حمزہ جنگ احد دے اندر لاشاں دے وچ ٹکڑے ٹکڑے ہوئے پائن، اے زندہ ہیں، او ٹردا پھردا مردہ، اے ٹکڑے ٹکڑے ہویا پہ قرآن کو آکھے اے زندہ ہے، قرآن کو آکھے زندہ ہے۔ سرکار کائنات دے
عاشق دی زبان ہلے آپ نے فرمایا ابو جہل کو زندگی دے وچ محمد دے نال جیڑی غداری کیتی سی ابو جہل کو مکے دی زندگی نبی دی غداری نے ابو جہل کو جی مردہ حق نہیں دیتا حضرت امیر حمزہ میرے محمد دا ایڈے دا بڑا وفادار ہا مر بنر تو بات دے اندر نبی دی وفاداری نے امیر حمزہ کو مرن نہیں دیتا تو معلوم ہویا اسرائیل دے آمن ونجر دے نال موت دا تعلق نہیں اللہ چاہے تو دنیا دے اندر پہلے بھی اسرائیل دے آمن تو بنیا کو مار چھوڑیں دے جی میں ابو جہل کو اسرائیل دے آمن تو پہلے بھی قرآن نے مردہ آنکھ دیتا ہے تو معلوم اے ہویا بھئی اللہ رب العزت لہذا قرآن مجید دے اندر ایک گال واضح طور تے انکا لا تسمع الموتا ان تو آپ کو پتہ چل گیا قرآن سچ ہے قرآن سچ ہے قرآن جو آکھے مردے نہیں سن دے تا سا کو قرآن دس دیتا ہے بے کافران دے مردے توجہ نہیں کی تھی توجہ نہیں کی تھی لہذا کافران دے مردے اے زندہ ہو میں نہیں سن دے اے مر ونیا نہیں سن دے کہ جے مسلمان ہوئے اے زندہ ودا راوے بھی توجہ نہیں کی تھی یہ زندہ ودا رہوے تد بھی سندا ہے جب مر کے قبر دے اندر پہنچ ونجے تے سرکار نے فرمایا قبرستان وچ ون کے آکھیا کر السلام علیکم یا اہل القبور جیڑا محمد دا وفادار ہے کلمہ پڑھن والا امتی ہے وہ قبر وچ پہنچ سکدا ہے پر مر نہیں سکدا اللہ واہ واہ تا زندے واسطے ایصال ثواب کلمہ درود خیرات صدقہ توجہ نہیں کی تھی ذکر اذکار جو کچھ کلام تو سن دے ملک کرے سو زندہ کو ہر شے پہنچ دیئے زندہ کو ہر شے پہنچ دیئے اساں چیلم اے سال گرا کل خانیاں کریں دے بھی ہی بجاتے ہیں جو سادہ عقیدہ من کانا لا الہ الا اللہ محمد الرسول اللہ فاہوا مؤمنون جنہ کلمہ پڑھ گئے او مومن مر ونجر تو بعد بھی زندہ ہو لے اللہ رب العزت چند منٹن حاضری اپنی دربار قدسیہ دے اندر شرف قبولیت عطا فرمائے یہ مسافر نات خانن یہ میں دو مصرے پر سمجھا تے تو سرال کے انہاں دی خدمت کرے سوچا یہ گھر دے وائنہ تے تھوڑے بچوں کو دعائیں دینے ویسا اٹھی جی توجہ تو ہے نا بزرگ فرمانے پہن چلو انہاں دے دل کو راضی کرن دی خاطر کیونکہ حسین ساڈا عقیدہ ہے حسین ساڈا ایمان ہے حسین ساڈی محبت ہے علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل توجہ نہیں کی تھی میں جملہ عرض کر گیا اللہم صلی علی محمد و علی آل محمد و علی آل محمد سنی تیرا او عقیدہ ہے اے نماز دے وچ اتحیات واجب فرض دے قریب گیا گئے معلوم ہویا مسئلہ کے اہل سنت دے اندر اون نماز کو نماز بھی نہیں آکھا گیا جیڑی نماز دے اتحیات دے اندر محمد دی اہل بیت درود نہ پڑھا ونے کیا بات لوگ سنیا کو نشانہ کر کے آکھن تیرا حسین دے نال کیڑا پیار ہے انہاں کملیاں کو کیا پتہ ہے جو ساڈا حسین دے نال کتنا تعلق ہے اساں تا ساڈی مسئلہ کے اہل سنت دا عقیدہ ہے جب تک ساڈی عبادت دے اندر آل محمد دی عظمت درود نہ پڑھا ونے سنی دی تے نماز ہی قبول نہیں تھی میں عرض کر رہا جناب دا محرم کربلا دا محرم امام علی مقام دی شہادت تو بعد دے اندر جیل امام علی مقام دی واری آئی ہے حضرت امام علی مقام دی جڑی سواری آئی او کو مرتجد آکھیا گئے مرتجد گھوڑا توجہ ہے اے جنگ غنیمت وچ آیا ہے نبی کو ملیا ہے میرے رسول نے مولا علی کو دیتا ہے مولا علی نے امام حسن کو دیتا ہے امام حسن دا جیلے وصال دا وقت ہے تا حضرت امام حسین کو سجدیس تا فرمائے نے اے میں اپنی سواری جے کو رسول مرتجد سجدے ہائی تا گھوڑا نا ہائی تا گھوڑا لیکن مرتجد میرے رسول سے دیو کو سرکار کائنات دے غلام امام حسن پاک نے فرمایا اے حسین بھیرا یہ سواری باب علی والی میں تے کو دیونا چاہنا میرے پیر حسین اپنے بھیرا حسن دے چہرے کن دیکھ کے آدھن حسن بھیرا حسن بھیرا حسن بھیرا این مرتجد کنو پوچھ
میرے نال وفا توڑ تک کرے سی سنی میں بڑا جملہ دیتے بہت بڑا جملہ دیتے دور دا پتہ نہیں تیرا دماغ کو تک پہنچے نہ پہنچے میں جڑی بات عرض کر رہی ہوں امام حسین نے فرمائے اے حسن بیرا ای مرتجد گھوڑے کنو پوچھ کیا میرے نال وفا توڑ تک کرے سی میں مدینے دی بات عرض کر رہا امام حسن پاک مدینے چن آپ دا وصال مدینے تھے مرتجد حسین دی ملکیت مدینے چ پیا تھی دے گنبد خضرا کن دیکھ کے امام حسین پاک پوچھنا کرن حسن بھیرا این مرتجد کو آنکھ میرے نال وفا توڑ تک کرے سی پتہ نہیں وہ توڑ تک کربلا ہے وہ توڑ تک کربلا ہے اے نبی دا نواس ہے نبی دا نواس ہے علی دا پتر جندا نام حسین ہے وہ حسین امام حسن دی سواری کو قبول کرن دی خاطر وہ کو کربلا دا آخری منظر یعنی نبی دے نواسے کو این مرتجد گھوڑے دی زندگی دا اتنا پتہ لگ گئے جو آخری وقت تک میرے نال وفا کرے سی تے توجہ نہیں کی تھی یار تے توجہ نہیں کی تھی میں جملہ قیمتی جملہ عرض کیتے اور قیمتی جملہ عرض کیتے اے نبی دا نواسا ہے نبی دا نواسا ہے نبی دا نواسا ہے نبی دا نواسا حکم کر رہی ہے اے حسن دیرا ایندے کول پوچھ میرے نال وفا توڑ تک کرے سی اللہ گواہ ہے جدن عہد و معاہدہ ہو گئے وقت آ گئے کربلا دا ٹائم ہے آخری قربانی حسین تے آ رہی ہے میرا امام علی مقام مرتجد گھوڑے تے سوار تھین میں چکر لینے جلے کربلا دے میدان دے اندر چکر لگائے ایک ضرب لگی جدن مرتجد گھوڑے نے لٹھائے میرے امام علی مقام دا جسم چھنی ہو گیا ہے میرے امام حسن دے جسم دے اندر کافی وار آ چکن جدن حضرت امام علی مقام دا جسم ایویں مرتجد دی زین دے تو کمبن لگا مرتجد ہاتھ گھوڑا پر سیانا بڑا ہا وہ سیانا کیوں نہ ہو گیا جہاں دے مصطفیٰ سواری کی تھی مولا علی سواری کی تھی امام حسن سواری کی تھی امام حسین سواری کی تھی وہ ایڈا بڑا سیانا گھوڑا مرتجد ہا وہ جیلے ڈٹھا امام حسین دا جسم زین تو زمین تے آن گئے مرتجد جلدی دے نال اپنی پہلیاں دو گوڑیاں زمین تے سٹیاں جیلا بے آسرا تھی بنے حضرت امام حسین پاک دا جسم اگھاں تے ہوتے لوڈ مارن لگے مرتجد گھوڑے نے جلدی دے نال اپنے پچھلیاں لتاں زمین تے رکھ دیتی ہیں علی دے پتر حسین کو زین تو زمین تے نیسا وانیتا زین تو زمین تے حسین کو مرتجد نہیں آوانیتا مدینے علا وعدہ یاد مدینے علا وعدہ یاد جڑا سید مدینے بے کے مرتجد نال وعدہ کیتا اج کربلا دے میدان دے اندر مرتجد مدینے والا وعدہ حسن دا یاد کر کے امام حسین دے نال وفاداری کھڑا کریں دائے آپ نے جلدی دے نال پہلیاں پچھلیاں لتاں زمین تے رکھیاں جدن ڈٹھنے مولا حسین اپنے جسم کو قابو نہیں کر سکتے واری اتنے لگن امام حسین پاک دا جسم زمین تے آمن لگے پیچھے مرتجد گھوڑے نے اپنی زین کو سبلہ کیتے لتاں سیدھیاں کیتیاں پیٹ اپنا زمین دے نال لائس زہرا دے لال حسین کو زین تو ایمیں لہائس جی میں الماری چکاری قرآن کو چیندے جی میں الماری چکاری قرآن کو چیندے زین تو زمین تے مولا حسین کو مرتجد گھوڑے ایمیں لہائے جلے حضرت امام علی مقام شہید ہو گئے میں شہادت نہیں عرض میں ایک جملے کو ٹچ کرنا چاہنا حضرت امام علی مقام شہید ہو گئے وہ مرتجد گھوڑا خون حسین دے وچوں اپنا سر رنگین کیتس ایمیں ٹردہ ہویا امام سجاد دے خیمے دے قریب گئے امام سجاد دے خیمے دے قریب گئے اکھاں دے وچ خون دے آنسو وہندے ہوئے امام سجاد دے قریب بن کھڑے گھوڑے نے اپنا سر اپنے گوڑیاں تے کیتا ہے یعنی ادب نال سر جھکائی کھڑے امام سجاد دے اگے ون کے اپنا رنگین سر خون حسین دے نال ڈبویا ہویا اکھاں دے وچوں خون دے آنسو لڑ دے ہوئے جلے مرتجد جناب امام زین العابدین دے قریب گئے امام سجاد نے اپنا
اپنا ہاتھ ملایا دا اٹھایا مرتجد گھوڑے دے متھے تے سجاد ہاتھ رکھیا فرمایا اے مرتجد جڑا مدینے گنبد خضرا تے بہ کے میرے چاچے حسن دے نال وعدہ کیتا ہوی اون ویلے مدینہ اج کربلا دے اندر کلے وی میرے بابے حسین دے نال وفا کیتی آئی سجاد فرمانن میں تیرے اتے راضیاں میں تیرے اتے راضیاں میں تیرے اتے راضیاں تاریخ آکھے جلے سجاد آکھے مرتجد کو میں تیرے اتے راضیاں مرتجد پچھاں بلے کہیں ویلے تمبو دے بانس دے اتے اپنا سیر مران دے کہیں ویلے پتھر تے سیر مران دے کہیں ویلے زمین تے بہ کے اپنا سیر مران دے آدھے میرے اتے سواری امام کر گئن انہاں تو بعد دے اندر انہاں تو بعد دے اندر انہاں تو بعد دے اندر دنیا دا جو بادشاہ ہوئے میں کان دے اتے دنیا دے بادشاہ کو بھی نہیں بلھامنا چاہتا حسین جیاں بادشاہ نہ دنیا تے کوئی آئے تے نہ کوئی آسی مرتجد گھوڑا زمین تے سر مار مار کے اپنی جان دے چھوڑی اس مر گئے تیاری تھی من لگی ہے شمیری میں قریب آکھڑے سجاد تیاری کرو اٹھی امام سجاد کو ہتھ کڑیاں لینس پیران دے اندر جولان پوینس اتنے تک یزیدیہ نے کربلا دے اندر اپنے یزیدی میت جتنے بھی ہیں انہاں کو قبران دے اندر دفن کر کے تیار ہو گئے امام حسین دے جتنے 72 جان نثار رفقا ہیں سب دیاں لاشاں تن تنہا تپتی ریت تے پین امام سجاد تیاری کیتی ہے جلے تیاری کیتی ہے شمیری میں قریب ہے جڑا ہاتھی چا بھگدی کھڑا امام سجاد کو آکھستائیں حالمی نہیں سنی میری بات اون ظالم شمر نے اون چابھک امام سجاد دی کانٹتے پہ وست کیتے میرے پیر سجاد ہی میں خون دے ہنجھوتا اگے کھڑا رون رہا سجاد ہی میں سر حسین کان دیکھ کے آدھے بابا حسین میں سجاداں بیماراں بخار اتنا ہے شدید ہے میں ٹرن دی طاقت نہیں رکھدا چند قدم چینا زمین تے گر وینا میرے طاقت نہیں ابا حضور میں اربانی فرماؤ شمر میں کچھ آبھک مارے میرے چوکھی جان ہے جو میں حالیں برداشت کراں میں السوائے کل مور کا امام ابن حجر مکی رحمت اللہ علیہ دا حوالہ عرض کی تھی جامع اے کون سجادے اے او سجادے جلے کر مکہ پاک دی سر زمین دے اندر حاجی کعبے دا حج کریں دے اندر طواف کریں دے کریں دے مقام ابراہیم دے قریب آئین حاجی کھڑن انتظار دے اندر حجر اسود کو بوسا دیو یکا یک حرم کعبہ دے انداری میں گونج اٹھئے اے لوگو اہل بیت فردان دے وچوں میرے حسین دا پتر سجاد حرم کعبہ دے اندر آ گئے اللہ گواہ ہے لوگ ارادہ پہ کریں دے ہیں حجر اسود کو چمو حجر اسود دا چمن کو چھوڑ دیتے ہیں پیچھا ہٹیں ڈٹھے نے جنہ لوگاں کعبے دا طواف کرنا چھوڑ کے سجاد کان دوڑیں زیارت کھڑے کرنن حجر اسود کو بوسا دیون والیاں لوگاں حجر اسود کو چھوڑ کے امام سجاد دے ہاتھ چمنے شروع کر دیتے ہیں رومی تے قریشی لوگاں نے پوچھا ہے اے حاجیو حرم کعبہ دے اندر طواف کرن والے ہو یہ دساؤ حج کعبے دا او ہے کعبہ تا او ہے حجر اسود تا اے ہے ای کچھ مہا طواف ہوندا کروا یہ کون لوگ ہیں کون آئے جہاں حرم دے اندر سارے حاجی اکٹھا ہو کے احترام پہ کرنن تے اون جوان دے ہاتھ تے پیر پہ چمدن رومی جوانہ نے آواز دیتی ہے امام سجاد حسین دا پتر آج حرم کعبہ دے اندر آئے لوگا کعبے دا حاج چھوڑ دیتا ہے سجاد دی زیارت کرنا ہے کھڑا ہے جے مکے جو ہوئے تا لوگ طواف چھوڑ کے سجاد دے ہاتھ چمدن جے کوفے چ آمن تا شمر لائن چا بھگ مارے اے مقام میارے جلے امام سجاد تیاری کیتی ہے جناب سفر روانہ ہویا ہے نبی سیدی حدیث طیبہ دے اندر جلے امام سجاد دا قافلہ سفر کریندا جلے سجاد دا قافلہ ٹریے حضرت امام علی مقام میرے پیر حسین دی چھوٹی بچڑی جہدی عمر 4 سالے نا حضرت پاک سکینہ رضی
اللہ تعالی عنہ آپ میں ابے دی لاش کنڈے کے آدین بابا مدینہ ہوندا ہر رات میں بابے حسین دے سینے تے سمدیم اے اباج کربلا دی زمین تے سم گئے تو شام پیان دیے میں سکینہ کہندے سینے تے آرام امام سجاد فرمانا بی بی صبر بی بی صبر سفر چلدا چلدا اٹھ روانہ تھا اندھیرا تھا مغرب تو بعد مغرب تو بعد پاک بی بی سکینہ کو محبت فراق کے بابا جدائی بابے دی اتنا مجبور کی تھا کہ بی بی اپنے آپ کو مردہ جیندہ نہیں ڈیٹھا اٹھ دے کچاوے تو چھلانگ ماری سی میں زمین تے لتھیاں تے پچھا کربلا آلے پاسے دوڑ دیاں ویندیاں ابا حسین دے آواز دے دی ویندی ہے پاک بی بی سکینہ دوڑ دی ویندی ہے میں چاند سفر اگاں تھین چاند قدم اگاں ٹورین اتنے تک اندھیرا چھا گیا ہے امام علی مقام امام حسین دا سر انور نیزے دی نوک تے ٹنگیا ہوئے انہوں شام ڈھلن والی آئی میرے پیر حسین دا سر والا نیزہ جھکدا میں زمین دے قریب آئے شمر دے چار ایل جی این نیزہ چیندن نی چودا امام سجاد دے قریب آئے میں پیر دا تھوڑا ماریے سے دیکھ آدھے سجاد تیرے ابے حسین دے سر والا نیزہ کیوں نہیں اٹھدا جل اپنے ابے حسین دے سر والے نیزے کو آنکھ اٹھی امام سجاد ہتھیں چھت کڑین پیرن جولانن چند قدم توردن تھک پوندن وط بیٹھنن وط یعنی مجبوری بخار لاچاری جدائی فراق اتنا ہیوی تھے جو سجاد ہنجھو خون دے آندے رونن تورن دی طاقت نہیں رہ گئی آپ چند قدم توردن وط بیٹھنن وط اٹھدن وط توردن وط بیٹھنن بس جیلے قریب گئن تے حضرت امام علی مقام دے سر انور دے قریب ہو کے ہاتھ جوڑ کے عرض کردن ابا حضور مڈے ہوتے ترس کرو میرے پیر حسین دے ہونٹ ہلن تائیں توجہ نہیں کی تھی میرے پیر حسین دے ہونٹ ہلن امام سجاد قریب جو اپنا کن لے تے امام حسین فرمانن سجاد قافلہ جو اتنا سفر کر رہے جیڑی میرے ہاں تے سمن والی ہے میری دھی سکینہ کی تھا ہے اللہ گواہ جلے بیٹی سکینہ دا نام آئے امام سجاد اگے خون دے ہنجو کھڑا روندا پیچھے ہی میں ٹردا ہویا قریب گئن میں پاک بی بی زینب سلام اللہ علیہا دے اگے ہاتھ جوڑ کے عرض کرنا اے پھپھی اماں اے دسو ہر کہیں دے سفر دے اندر بچے موجود انہاں بالاں دے وچوں سنبھالو ساڈا کوئی بال زمین تے جھڑتا نہیں گیا جدن پاک بی بی زینب رضی اللہ تعالی عنہ نے بٹھائے میں امام سجاد کو رو کے فرمائیں دیے اے پتر سجاد میرے بھیرا حسین دی بیٹی 4 سال دی عمر والی سکینہ نظر نہیں آپ نے فرمایا اٹھاں کو بلہو اٹھ بہا دیتن پاک بی بی زینب تطہیر دی چادر لپیٹی پردے دی اول کی تو اس نوکرانیاں کو نال لائے اس آپ اگے پہ چل دیئے نوکرانیاں پیچھے پیاں چل دیئے میں سفر کریں دے جدو قافلہ آریا کربلا لے رستے تے دوڑ دیوائیں دیئے اتنے تک اندھیرا اچھی طرح تے ہو گئے جدن قریب گئیے ڈٹے سی ایک ضعیف العمر عورت بہو بڑھڑیے حضرت پاک سکینہ رضی اللہ تعالی عنہ کو اپنے ہاتھ نال لا کے کہیں ویلے سجا رخسار چم دیئے کہیں ویلے کھبا رخسار چم دیئے کہیں ویلے پاک سکینہ دی پیشانی چم دیئے دلا سے بیٹھی دین دیئے پاک بی بی زینب قریب بن کے آدین اماں تائیں ساڑے اتے بڑا احسان کی تئی میرے یتیمہ دی پارداری کی تئی میرے یتیمہ دے ترس کی تئی اماں میں کو اپنا ناد ساچا کل قیامت والی دیوار تے کو انعام دے سا جلے انعام دا پوچھس پاک بی بی زینب حالے گال مکئی نہ ہائی ان پردہ دار بڑھڑی خاتون نے
اپنے چہرے تو نقاب ہٹائے فرمایا اے زینب تو نہیں جان دی میں تیری اماں زہرا ہاں میں تیری اماں زہرا ہاں کربلا چی تہاڈی بہادری تے شجاعت دکھدی رہی ہاں تسا سفر پے کریں دیو میں تہاڈے نال ہاں میں تہاڈے نال ہاں میں تہاڈے نال تے توجہ نہیں کیتی اللہ رب العزت حسین دی عزت اور شان دا صدقہ ساڈے قاری محمد جمعہ صاحب دامت برکاتہم العالیہ دی اس محنت کوشش جد و جہد کو اپنی دربار قبول فرمائے آمین شما آمین وما علینا الا سلام البلاغ درود و سلام پڑھ